باہو پھر دم دم جیوے او مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے مولا علی نے آگیا جم جم جیوے مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے میری ملت دے نوجوان شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی سونے دساں تے انہوں جنہوں پتہ کوئی نہیں میرے نبی نے فرمایا علی منوں انج لگ دے جی میں اپنے تے فاطمہ دے نکاح چ الجھے ہیں مولا علی رو کے عرض کی تھی کملی والے رشتے یا ماما پوچھ دیاں یا باپ پوچھ دینے میری ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں سونیا بچپن تیرے نال گزاریا بچپن تو تیری گودی چ پلیا سونیا میں کنوں لے کے آواں جڑا رشتہ پوچھے نبی کریم علیہ السلام نے سویلے پکڑ کے مولا علی نو سینے لا کے فرمایا جا علی تینوں میں اپنی بیٹی زہرہ دا رشتہ دیتا فرمایا تو تے ہن رشتہ پوچھنا آیا نا تیرے تو پہلے جبریل آئے سن تے آ کے عرض کر کے گئے نے یا رسول اللہ ساڈا علی رشتہ پوچھن آ رہے ہیں تے فاطمہ تے علی دا نکاح اساں عرشاں تے کر دیتا ہے تسی فرشاں تے بھی کر دیو او نکاح ہے جڑا پہلے عرشاں تے پڑھیا گیا تے پھر فرشاں تے پڑھیا گیا میرے آقا نے فرمایا جا علی میں تینوں اپنی بیٹی دا رشتہ دیتا رشتہ دے کے تے نبی کریم فرما لگے علی جن نے کہا میں تیرا کر دے ماں تے سونے پھر کوئی حق مہر بھی دینا ہے تے ولیمہ بھی کرنا ہے تیرے کو پیسے ہیں دیکھو تجربہ کہ تسی دنیا چ ویکھ دیو کہ لوگ بیٹی دا رشتہ کرنا ہوئے تے پہلے پوچھ دینے تواڈے کول کوٹھیاں کنیاں تے کاراں کنیاں بینک بیلنس کنا ہے منڈا کم کی کر دے ہے نا پر میرے نبی نے کائنات دی سارے تو افضل خاتون دا رشتہ علی نو دے کے تے بعد وچ پوچھا علی تیرے کول کوئی حق مہر جو کہ پیسے بھی ہے کہ نہیں ادا مطلب نبی پاک نے دسیا جدو دھیاں تے بہناں دیاں شادیاں کرو تے کوٹھیاں تے کاراں ویکھ کے نہ کریا کرو ویکھیا کرو اے تے کملی والدہ رنگ کنا کچڑیا ہے جیڑا رب رسول دا وفادار نہیں ہو تیری بیٹی دا وفادار کیویں ہو سکدا ہے ویکھیا کرو دے تے کملی والدہ رنگ کنا حضور نہ پیار کنا کر دے کنے شریعت دے تے غالب ہے تو گرامی قدر حضرات مولا علی نو حضور نے فرما لی کو پیسے ہیں تے مولا علی بھی اگو عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ میں فقیر جا بندہ میری کل کائنات تین چیزاں ایک میرے کل تلوار ہے ایک میرے کل گھوڑا ہے تے ایک میرے کل زرہ ہے آج تین چیزاں نے نبی کریم نے فرمایا گھوڑا تے تلوار مجاہد دی نشانی ہے تیرے برگا مجاہد کوئی نہیں تے زرہ ویچ دے تو زرہ کی کرنی ہے تو رب دا شیر ہے جا زرہ ویچ کیا زرہ کی ہوندی ہے جدو مجاہد جنگ کرن جاندے سننا تے سینے تے لوہا کانڈ تے لوہا سر تے لوہے دا خو تے ٹوپی انہوں زرہ کیا جاندہ مگر میں تاریخ دی کتابت پڑھیا کہ مولا علی دے سینے تے لوہا سی مگر کانڈ تے کپڑا لگیا سی کسی نے آکھیا علی تیری زرہ نامکمل ہے آکھیا کیوں آکھیا علی تیری زرہ دی کانڈ تے لوہے دی جگہ کپڑا لگیا ہے مولا علی نے فرمایا میں نو کانڈ تے کدے لوہے دی لوڑ پئی نہیں آکھیا کیوں فرمایا رب دا شیر آنا کدے کانڈ کیتی نہیں نہ کدے کنڈ کیتی ہے نہ کوئی کنڈ تے مارے گا فرمایا میں رب دا شیر ہاں مجھے سچی پوچھو نا جے ٹھلم لگن والے ہو تے لوڑ انہوں زیرہ دی کوئی نہیں پر جے سچی گل آکھاں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں جدو شادی ہوئی مولا علی تے سیدہ دی ایک دن نہ مولا علی تے سیدہ کٹھے بیٹھے گلاں پہ کر دیتے اچانک حضرت بلال حبشی دی بارو آواز ہے حضرات ایک ضروری اعلان سنو نبی کریم فرما رہے ہیں کہ مجاہد جلدی جلدی آجو جہاد تے جانا ہے تے جلدی آؤ مولا علی نے جتی مبارک پہنی تے او دروازے وال ٹر پہ سیدہ آواز دے کے کہدی حضور کتھے چلے ہو فرمایا فاطمہ سنیا اعلان ہو رہا تیرے بابا بلا رہے جہاد تے جانا ہے تے کہدی حضور جہاد تے چلے ہو تے تلوار تے لے جاؤ مڑ کے فرمان لگے تلوار کدھرے دھنوڑ دیاں دیری نہ ہو جائے حضور نے فرمایا جلدی آؤ آپ اوتھا ہی کسے کافر کو کھو کے اوتھا ہی ورتا مانگے فرمایا اوتھے کسے کافر کو کھو کے اوتھا ہی ورتا مانگے جے لوڑ انہوں زیرہ دی کوئی نہیں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں اور رب دا شیر ہے علی شاہ مرداں اماماً کبیرہ کے بعد از نبی شد بشیراً نذیرہ میں نے جو بھی پڑھیا کرنا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا
عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا کونین تے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے پینڈائے او حیدر حیدر کہندائے ایک باری سارے بولو حیدر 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 یہ رات ہے سدرہ کے مکینوں کا مقدر انوار کی بارش کوئی برسانے لگا ہے جس گھر کی طرف سر کو جھکانا ہے عبادت ارے روک سکو تو روکو اسی گھر میں علی آنے لگا ہے دم دم حیدر نعرہ حیدری جیڑا عشق دے پینڈے پینڈائے او حیدر حیدر کہندائے او منزل تے جاؤ پہنچ دے جنوں مل گیا رشتہ حیدر داؤ تے کونین دے سارے گلیاں چوں اچائے رتبہ حیدر داؤ ان مولا علی زیرہ ویچن مدینہ دی منڈی ویچ آگے حضرت عثمان غنی نال ملاقات ہوئی تھی آپ نے پوچھا علی کدھر آکھیا جی میرا آج شادی تے نکاح تے مازیرہ بیچن آیا حضرت عثمان غنی فرماتے نے شادی کدے نال آکھیا رسول اللہ نے ایک بیٹی تینوں دیتی ہے تے ایک بیٹی حضور نے فرمایا مولا علی کہنے لگے منوں عطا کیتی ہے تے مولا علی کہنے لگے آج میرا نکاح ہے تے عثمان میں نا زیرہ بیچن آیا حضرت عثمان غنی فرما لگے منوں ہی بیچ دیو 480 درہم چ سودا ہو گیا 480 درہم چ سودا ہویا تے مولا علی زیرہ دے کے تے 480 درہم لے کے اجے تھوڑے جے قدم ٹرے تے عثمان غنی آواز دے کے فرماندے نے علی یار اپنی زیرہ بھی نال لے جا مولا علی فرماندے نے جدو خرید لیے تے واپس کیوں کر دیو سنو عثمان غنی نے فرمایا علی تو میرا یار نہیں سویرے تیری برات جانا تے اوتھے بھی تے نیوندرا دینا بھائی تو نیوندرے چ اپنی زیرہ ہی نال لے جا علی زیرہ بھی لائے آئے تے 480 درہم بھی لائے آئے اینو کہندے نہیں حق چار یار اور کیسے یار نے کہ رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے پیسے عثمان غنی نے دیتے کہ علی دی شادی ہو رہی رشتے دا مشورہ ابو بکر تے عمر دے رہے پیسے عثمان غنی دے لگ دے نوجوانوں پھر مدینے دی گلی چ مولا علی دی برات جا رہی مولا علی دولہا بن گئے سیدہ زہرا دلہن بن گئی ابو بکر براتی ہے عمر براتی عثمان براتی بلال براتی طلحہ براتی زبیر براتی ہے سارے براتی کڑی والوں بھی نے منڈے والوں بھی نے برات بھگڑے پاندی نہیں جا رہی نبی تے درود و سلام پڑھ دی جا رہی برات کسے میرج حال چ نہیں گئی برات مسجد نبی دے اندر گئی نکاح پڑھانا والا دنیا دا امام مسجد دا امام نہیں بلکہ نبیان دا امام ہے بلند لگن والے قرب و جوار دیانے والے جدو دولہ انج دایا بے دلہن انج دیا بے براتی انج دیان نکاح خاں انج دایا بے اولادا حسن حسین جم دیان اور جدو براتی انج دے ہون تے دولہ دلہن انج دیا ہوئے نکاح خاں کملی والا ہوئے پھر اولاد حسن حسین پیدا ہوئی نا گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام نے بیٹی دا نکاح پڑھیا کیا نکاح کیا وہ جہیز تے کیا حق مہر
یہ وضاحت دیواں تے پھر وقت درکار ہے. بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیٹی دا نکاح پڑھ دیتا. کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے نکاح تے پڑھیا مگر رخصتی نہیں کی تھی. رخصتی نہیں کی تھی. 6 مہینے بعد جب رخصتی دا ویلا آیا نا تے مولا علی نے فرمایا کہ جاؤ جا کے میری بیٹی نو تیار کرو. ایمن فرما دیا نے ساری مدینے دی عورتیں جمع امہات المومنین جمع ہو گئی. بیٹی دلہن بن گئی. مولا علی دوبارہ دولہا بن گئے. اج مصطفیٰ دی بیٹی دی رخصتی مدینے ہو رہی. کیا منظر فرشتے تے ہوراں بھی یقین و غلمان بھی آئے ہوں گے. نبی کریم نے خبر ملی کہ بیٹی دلہن بن گئی تے یا رسول اللہ آ جاؤ. ہن ذرا دل تے ہاتھ رکھ کے سنیو میرے آقا جدو حجرے چاہے تے ویکھیا دلہن بن کے بیٹی نکر وچ بیٹھ کے پہ روے. سرکار آئے تے بیٹی اٹھ کے تے بابا دے سینے لگ گئی. اس درد نہ سیدہ زہرا پاک روئیاں کہ میرے آقا نے رو کے متھا چوم کے فرما بیٹی کیوں رونی ہے؟ جہیز تھوڑا ہے اس واسطے. سیدہ پکار کے کہنے لگی ہیں بابا میں دنیا دا مال کی کرنا میں تے بطولا وتبتل الیہ تبتیلا. بطول انہوں کہندے نے جنہوں کائنات دی کسے چیز نہ پیار نہ ہوئے انہوں بس رب تے دے رسول نہ بھی پیار ہوئے انہوں بطول کہندے نے. کہنے لگی ہیں بابا میں بطول ہوں میں دنیا دا مال کی کرنا میں مال نہیں میں جہیز لے نہیں روندی. فرمایا بیٹی رونی ہے کہ تیرا ویر کوئی نہیں؟ فرمایا نہیں بابا میں ویرہ واسطے بھی نہیں روندی. فرمایا زہرہ کیوں رونی ہے؟ سیدہ رو کے کہنے لگی بابا میں نے امی دی یاد پہ آندی اج مینوں ماں دی یاد یاری. بیٹیاں پیدا ہون ماما نوں چاہ چڑھ جاندے نے. بیٹیاں جے نکی جیاں ہوندیاں ماواں جہیز جوڑنے شروع کر دیندیاں نے. تیاں جوان ہون ماواں بڑے چاواں نال بھی دیا کردیاں نے. عرض کیتی بابا مینوں اپنی ماں خدیجہ دیاں یاداں آ رہیاں. اج کدے میری ماں ہوندی بڑے چاواں نال بھی دیا کردی. سیدہ بھی رو رہیاں مدینے دیاں عورتاں بھی روئی جا رہیاں. کملی والے نو بھی خدیجہ دیاں وفاواں یاد آئیاں. نبی کریم بھی روئی جا رہے. سیدہ نو اج ماں دی یاد آ رہی. عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے ماواں والے ماواں دے کھلے اس ہے فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپ ایک پہ کر جاؤں دے تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کندے خالی تے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی. ماما ٹر جانا تے زندگی چ خوشیاں آواں تے یاد پھر بھی ماں ہی ہوندی ہے. ماں پہ ٹر جان تے دکھ آ جان تے یاد پھر ماں پہ ہی ہوندے نے. میں اکثر جملہ کہنا کہ عید والے دن ویکھیا کرو جدو لوگ خوشیاں عید دیاں مناندے ہوندے نا جنہاں دے ماں پہ ٹر گئے نے وہ عید والے دن قبرستان قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے. وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہے تے باپ کی ہے. انہاں نوں عید بھی عید نہیں لگدی جدو ماں پہ ٹر جان. انہاں دیاں عیداں بھی عیداں نہیں رہندیاں جنہاں دے ماں تے باپ ٹر جان. لوگاں نوں قبرستان چوں ڈر لگدا ہے. اندھیرے چ لوگ قبرستان نہیں جاندے پر جے ماں ٹر جائے نا قبرستان یا باپ ٹر جائے پھر انج لگتا ہے جی خوشیاں قبرستان ٹر گئی پھر قبرستان چ ڈر بھی نہیں لگتا. میرے ایک بڑے دوست نے بچپن دے مینوں کہندے نے آسی صاحب ماں پہ جوندے سن تے کوئی دکھ ہونا تے انہاں نے کہنا امی ابو دعا کرو. ہن بھی مینوں کہندے نے آسی صاحب دنیا تو ٹر گئے جدوں غم آوندا نا تے دعا دی قبر دے درمیان جا کے لیٹ جانا جا کے کہنا تواڈے پتر نو غم لگ گیا دکھ لگ گیا دعا کرو اللہ میرے غم دور کرے.
تو مینوں کہتے ہیں آسی صاحب اج بھی جدوں انہاں دی قبر دے درمیان لیٹ کے تے اپنا دکھڑا سنا کے جے گھر نہیں آوندا تے دکھ دور ہو جاندا ہے. ماں پہ دنیا تے رہن تے پھر بھی رحمت، دنیا تو ٹر جانتے اولاد لی پھر بھی رحمت. گرامی قدر حضرات سید زہرا نو اس ویلے ماں دی یاد آئی، خوشیاں ویلے پھر ماں پہ یاد آؤندے، دکھاں ویلے یاد آؤندے. نبی کریم علیہ الصلوۃ والسلام بیٹی نو ڈوندا ویکھیا تے سینے لا کے نہ تے متھا چم کے حضور نے فرمایا فاطمہ نہ رو، آ تینوں علی دے گھر چھڑ کے آواں، اج میں تینوں پیواں والا پیار بھی دیواں گا تے ماواں والا پیار بھی دیواں گا. اس ویلے رسول کریم نے بیٹی نو تمہیں پیار دیتے تے بیٹی نو سینے لا کے علی گل مرتضیٰ دے گھر چھوڑ کے آئے. عشاء دی نماز پڑھ کے دوبارہ حضور بیٹی نو ملن گئے. دلہا تے دلہن نو سامنے بٹھا کے پانی دا پیالہ منگوا کے نہ دے دم کیتا تے دونوں دے سینے تے چھینٹے لگا کے نبی پاک نے فرمایا باقی پانی دونوں پی لو. دواں پانی پیتا تے حضور ہاتھ چوک کے عرض کیتی یا اللہ جی میں دی آ سونی جی جوڑی ہے اگوں بھی سونی جی جوڑی عطا فرما دے. مولا علی دا گھر وس پیا. 3 دن شادی نو گزرے. اور میں تھوڑا سبق بھی سنا دیواں کہ آئندہ زندگی دلہا دلہن نے زندگی کیویں دی گزارنی ہے. نبی کریم علیہ السلام دے دیوانے سرکار بیٹی نو ملن آئے. دیکھا مولا علی تے سیدہ زہرا پاک دو میں کسی گل تو مسکرا رہے. حضور آ کے درمیان چ بیٹھ کے فرما اپنی خوشی چ منوں بھی شامل کرو. مولا علی کہہ لگے فاطمہ تیرے بابا نو دس دیاں. فرما دیا حضور دس دیو. مولا علی کہہ لگے یا رسول اللہ میں تے زہرا آپ گل کے کر دے سا کہ میں کہندا سا حضور میرے نال بہت پیار کردے نے. فاطمہ کہندی ہے نہیں میرے نال بہت پیار کردے نے. یا رسول اللہ جدوں سو تسی ساڈے چوکے دے نال بہت پیار کردے ہو. ہن مولا علی دائیں تے سیدہ فاطمہ بائیں بیٹھیاں. اب میرے ول ویکھو نبی پاک نے فیصلہ کی کیتا. حضور نے اس طرح کر کے مولا علی نو ادھر سینے نہ لایا تے فرمان لگے بیٹی زہرا او جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات علی نالو پیارا کوئی نہیں. جڑے نوجوان بیٹھے میں تواڈے نال سبق عرض کرن لگا. میرے نبی نے علی نو سینے لایا. ادھر بیٹی نو حضور فرما رہے نے فاطمہ جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات علی نالو پیارا کوئی نہیں. پھر حضور نے اس طرح کر کے بیٹی نو دل والے پاسے سینے لا کے نا ادھر فرما دے نے علی جڑا زہرا دا بابا محمد ہے نا انہوں رب دی پوری کائنات بیٹی زہرا نالو پیارا ہی کوئی نہیں. ادھر فرما جڑا رب دا نبی محمد ہے تے ادھر فرما جڑا زہرا دا بابا محمد ہے. پتہ لگیا علی بھی پیارا ہے زہرا بھی پیاری ہے. انسان دیاں 2 اکھیاں ہوندیاں نے. میں تانوں پوچھاں کیڑی اکھ پیاری ہے تے دس لو گے؟ نہیں دوویں پیاریاں نے. تو میرے نبی دوواں نو سینے لا کے فرمایا دوویں پیارے ہو دوویں پیارے ہو. 3 دن شادی نو گزرے تے مولا علی گھر آئے تے ویکھیا سیدہ زہرا پاک دا چہرہ زرد کمزوری دی اثار. فرمایا فاطمہ کیوں پریشان ہو؟ عرض کیتی حضور نہیں کچھ بھی نہیں. مولا علی نے فرمایا نہیں چہرہ تے دس دے تانوں میں حکم دینا دسو کیوں پریشان ہو. ہن توجہ میرے ول رکھیو. سیدہ نے عرض کیتی حضور اصل چ 3 دن شادی نو ہوئے 3 دن تو گزرے تواڈے گھر آئیاں تے 3 دن گزرے کھادا کچھ بھی نہیں. جے ہوے کوئی اج دی عورت ایک ٹائم بھی برداشت نہ کرے اور رسول دی بیٹی سی نا او دی تربیت محمد نے کی تھی سی. آخیا 3 دن گزرے کھادا کچھ نہیں. مولا علی فرما لگے فاطمہ تساں مینوں دسیا کیوں نہیں کہ گھر کھان لی کچھ نہیں؟ میں کوئی انتظام کردا. اس ویلے سیدہ 2 جواب دیتے او غور نال سنو. سیدہ کہندی ہے مولا علی میں تانوں کیویں آکھاں ونڈن والے باپ دی بیٹی مگنا ہوندا ہی نہیں. ساری زندگی ونڈ دی رہی منگنا نہیں ہوندا. تے دوسرا جواب یہ دیتا کہ جدو دلہن بن کے بابا دے گھروں نکلی سنو تے مدینے دی گلی چاہندے حضور نے سینے لا کے تے مینوں اس ویلے فرماسی فاطمہ میرے علی دا خیال رکھی تے میرے علی نو تنگ نہ کرے. کدے غور کیتا جی اسی بیٹی دی شادی کریے نا تے اسی اپنے دماد نو کہاں گے میری دھی دا خیال رکھی پر اوتھے حضور بیٹی نو کہہ رہے نے فاطمہ میرے علی دا خیال رکھی. ہائے ہائے کیا تربیت حضور نے کی تھی. فرمایا زہرا میرے علی دا خیال رکھی. گرامی قدر حضرات کی سونی پھر زندگی گزری. مولا علی دا گھر سیدہ زہرا پاک دے نال وس گیا. امام حسن بھی آئے تے امام حسین بھی آئے. وہ ویڑا پھر ایسا ویڑا بنیا کہ جتھے رب اپنے محبوب تے قرآن دیاں آیتاں نازل کرے. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جے رات سجدے چ گزاری تے بیٹی نے بھی سجدے چ گزاری. اس آسمان دی اکھ نے جے کملی والے ورگا سخی نہیں نہ ویکھیا
تے اس آسمان دی اکھ نے کملی